میں خطاب کے لیے دعوت دوں گا شیر پنجاب شیر پاکستان محترم جناب حافظ محمد یوسف مسروری صاحب تشریف لاتے ہیں اور خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم، اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه، بسم اللہ الرحمن الرحیم، اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة واجر عظیم۔ سامعین محترم، جماعت بڑے بڑے سید خطباء اور علماء خطابات سماعت فرمایا اور میں اہل حدیث یوتھ فورس کے نوجوان اور مرکزی جمعیت اہل حدیث تحصیل چونیاں دے احباب، بالخصوص میری جماعت دے نوجوان خطیب حضرت مولانا عثمان فیصل صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقاء، سب نو اس کانفرنس دی کامیابی تے مبارکباد دینا اور دعا گو ہاں کہ اللہ سب دا بیان کرنا، تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ وچ قبول کر کے قیامت نو ذریعہ نجات دے۔ صحابیت دا منصب جڑا ہے وہ بڑا ہی اچا اور سچا ہے، قیامت آ سکتی ہے جس طرح نواں نبی نہیں آ سکتا اس طرح کوئی صحابی بھی نہیں آ سکتا۔ صحابیت دے منصب دا دروازہ بھی رب نے بند کر چھڑیا ہے پیغمبر دے جان تو بعد، اور صحابی کیا کیوں جاندا ہے؟ جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرے پر انوار نو اپنی آنکھاں نہ تکیا ہوئے پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے انہوں صحابی کہیں۔ سنن نبی گوندی روایت ہے کوفے دی مسجد ہے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ دو صحابی تشریف فرمان، اور کوفے دی مسجد دے اندر ایک خارجی آیا ہے جدا نائے قیس بن الکمہ، یہ خارجی نے
جنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا ہے۔ عبد الرحمن بن ملجم خارجی سی جنہ حضرت حسن دے پیرا تھلے مصلا کھچے اور حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ زہر دے کے مارے، وہ بھی خارجی۔ جلال عیون کے اندر ملا ماکر مجلسی نے لکھے ہے، الاحتجاج کے اندر علامہ طبرسی نے لکھے ہے کہ جنہ خط 18,000 خط لکھ کے حضرت امام حسین نو کربلا کے اندر بلایا ہے اور حضرت امام حسین دا پورا خانوادہ ذبح کر دیتا ہے، وہ ساری خارجی سی۔ حضرت فاطمہ الزہرا اس حدیث دیاں راوی نے درر صحابہ کے اندر امام شوقانی رحمہ اللہ نے فضائل حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے باب بنے اور اس حدیث دیا راوی حضرت فاطمہ نے اور حدیث بھی حسن درجے دی۔ حضرت فاطمہ فرمانیہ نے کہ چار پائی ایک پاسے میں بیٹھی ہیں، دجھے پاسے حضرت علی بیٹھے ہیں، درمیان نبی علیہ السلام آ کے صبح صبح بیٹھ گئے۔ آپ نے فرمایا علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بن گئے، ایک خارجی ایک راضی۔ خارجی وہ نے جنہ حد تو زیادہ حضرت علی نہ بغض رکھے، راضی وہ نے جنہ حضرت علی نے چک کے خدا دی سیر تے بٹھا دیا، یعنی کہ انہا توکل اللہ دے نہیں جنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے فرمایا اولائکہم الشیعہ، میری امت دے وہی شیعہ ہوں۔ حدیث سنا رہے ہیں، میں اپنے کو گل نہیں کر رہا۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے یہ بات فرمائی اور اس خارجی نے حضرت علی نو ہی گالی دی تھی۔ نبی علیہ السلام نے فرمایا من سب علی فقد سبانی، من آزا علی فقد آزانی، من ابغض علی فقد ابغضنی، من احب علی فقد احبنی۔ جنہیں علی نو برا کیا ہے انہیں منو محمد نو برا کیا ہے صلی اللہ علیہ وسلم۔ جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے۔ جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا صلی اللہ علیہ وسلم۔ جنہیں علی نہ محبت کی دی انہیں میں محمد نہ محبت کی دی صلی اللہ علیہ وسلم۔ سعید بن زید نے جو گالی سنی تھے، سعید بن زید کا چہرہ سرخ ہو گیا، فرمان لگے سونے صحابی دی عظمت، میں نے حدیث نبی علیہ السلام کو اپنے کنا نہ سنی تھی۔ آپ نے فرمایا سی کہ بندے نے عمر نو مل جائے، حضرت نوح علیہ السلام کی عمر 1750 سال سی۔ البدایہ امام ابن کثیر رحمہ اللہ نے لکھی ہے عمر نوح کے برابر نمازاں پڑھے، نیکیاں کرے، حج عمرے کرے، صدقات و خیرات کرے، اودی عمر نوح دی عبادت ایک پلڑے چ میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے۔ اودی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی لا تمس النار مسلمن رعانی او رعا من رعانی، لوگو اس بندے نے جہنم دی آگ چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت منو ویکھیا۔ پھر ایتھے بس نہیں، فرمایا اس بندے نے بھی جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں میرے ویکھن والے نے ویکھیا، جنہیں ابو بکر نے ویکھیا، عمر نے ویکھیا، عثمان و حیدر نے ویکھیا۔ اور سلسلہ سید ایک اور حدیث طوبا لمن رعانی، خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت منو ویکھیا، طوبا او رعا من رعانی، اس بندے نے بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے نے ویکھیا۔ علماء اکرام دا سٹیج فل لے، فرمایا جنہیں منو دیکھ کے ایمان لے آندا ہے انہوں ایک دفعہ جنت دی خوشخبری دے دے، جنہیں منو بغیر ویکھن تو رسول دے نبی منیا ہے میری شریعت نو منیا ہے انہوں جنت دی 7 دفعہ خوشخبری دے دے، 7 دفعہ خوشخبری دے دے۔ ہن ساڈے سارے دا عقیدہ ہے کہ نہیں کہ اللہ دے نبی سچے نبی، اللہ دے رسول سچے رسول،
اور انہ دی نبوت جڑی ہے وہ آخری نبوت ہن قیامت آ سکتی ہے نواں نبی نوی شریعت نواں دین نہیں آ سکتا میرے پیغمبر علیہ السلام دنیا تے آئے اور اے سارے صحابہ تے اٹیک کرن تو پہلے اے دیکھو اے شاگرد کدے پڑھے کدے کول نے ساڈے مدارس دے اندر کوئی بندہ پڑھے تسیہ نے جی فلانے مدرسے دا فارغ ہے اے جامعہ عصریہ جیلم دا فارغ ہے اے جامعہ محمدیہ گوجرانوالہ دا فارغ ہوئے اے جامعہ اسلامیہ دا فارغ ہے تلیم الاسلام بابو کانجن دا فارغ ہے تے جن جیڑے مکے تے مدینے یونیورسٹی دے فارغ انہوں نے دی عظمت کیا کہہ رہے ہیں قرآن اندر ان اول بیت وضی للناس للذی ببکہ مبارک وہدی للعالمین انہاں دا مدرسہ بیت اللہ اللہ تھانوں ساریاں نوں لے جائے اللہ بیت اللہ دیاں رونقاں بحال کر دے ساڈے کو تے آ جا کے جگہ ہی دو نے اک مکہ تے اک اللہ سانوں انہاں دو جگہ دے دے اوتھے جانا وی سواد ہے اوتھے رہنا وی سواد ہے اوتھوں آونا وی سواد ہے اوتھے جانا وی سواد ہے آقا فرماندے نے تینا جگہ تو علاوہ چوتھی جگہ تے جاؤ گے جانا وی شرک ہے آونا وی شرک ہے رہنا وی شرک ہے آئیے او مکہ بیت اللہ ہے او دا معلم تے مدرس کون ہے فرمایا ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا معلم تے مدرس آئے ان پڑھاں دے وچوں آئے امیاں دے وچوں آئے الَّذِينَ الرسول النبی الامی الذی نبی دی صفت وی امی ہے آئے وی امیاں دے وچوں تے صحیح بخاری دی حدیث ہے حرز للامیین امیاں دے نگہبان بن کے آئے جدوں امی دی نسبت عام لوکاں وال ہوئے گی اے دا معنی ان پڑھ ہوئے گا جدوں امی دی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی بلکہ امی اونوں کیا جاندا ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو مائیکل ہارٹ انہیں کتاب لکھی ہے دنیا کے سو عظیم انسان انہیں انہیں ٹائٹل کے فرینڈ دے ہوتے آمینہ دے لال کا نام لکھی ہے آقا علیہ السلام انہوں پوچھا بھی تو دے عیسائی ہے تو لکھنا ہی کہ حضرت عیسیٰ علیہ السلام کا لکھتا مسلمانہ دے نبی نے لکھی ہے انہیں کہا میں سارے ہی سیرت کا مطالعہ کیتا ہے کسے دے پانچ استاد کیے دے دس استاد کسے دے بارہ استاد اندر دنیا دے اندر ایک واحد شخصیت نبی دی ذات دے محمد دی ذات دے جتا زمین دی ترتیب دے رب نے استاد بنایا ہی کوئی نہیں یہ تو پوری کائنات دا استاد بنا کے بھیجی ہے انما انا بدست معلم آقا فرماتے ہیں میں پوری کائنات دا استاد بنا رہا ہوں تے جیدا استاد زمین تو نبی نہیں ہوندا مرزا غلام احمد قادیانی کانے نے جدوں نبوت دا دعویٰ کیتا نا تے مولا سراؤ اللہ احمد سری رحمت اللہ علیہ دے کلاس فیلو سن تے جدوں انہیں نبوت دا مولا فرمانا چولے تینوں ماسٹر کان پھڑا کے چھتر مار دے رہے نے ہونا نا میں نبی او جنوں چھتر پہنا نبی ہوندا ہے او بولو تے صحیح او نہیں نبی ہوندا 15 روپیے بہانہ تنخواہ تے سیالکوٹ کچہری دے اندر منشی رہیا ہے مرزا غلام احمد قادیانی بہانہ 15 روپیے تنخواہ تے آقا علیہ الصلوۃ والسلام آئے مکے چن چڑھیا جد لو ہوئی مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکا نے آیا
بھولیا جاندیا رائیانو گلی باغ بہشت وخا نے آیا پھسے ہوئے سن جیڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ کے بنے لا نے آیا ساڈے ستڑے نصیب جگا نے آیا پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین دیکھو مؤلم کون ہے محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ نصاب کتاب اللہ مدرسہ بیت اللہ پڑھن والے اصحاب رسول اللہ امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ رضی اللہ ڈگری تے تمغہ حزب اللہ تے جیڑا نہیں مندا او پکا لعنت اللہ شاگردی جنہ نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دیوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر دے ساتھی او حضر دے ساتھی او مزاراں دے ساتھی او سفر مزاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندا بلاسی قسم خدا دی او جہنم نو جاسی میرے پیغمبر دے صحابہ دا رزلٹ رضی اللہ عنہم و رضوان اللہ دے نے میں انہاں تے راضی او میرے تے راضی آئیے صحیح بخاری دی حدیث لگا سنان آؤ قیامت دا دن ہوئے گا اسی سارے انشاءاللہ جنت جاواں گے انشاءاللہ جے واحدہ نہیں جانا تے ہور کنے جانا اللہ کہیں گے کسی چیز دی ضرورت ہے جے جنتی ہو اللہ کوئی نہیں ایترو گمان کرنے ٹہنی سامنے آ جاتی ہے روسٹ ہویا پرندہ پلیٹ پہ کے سامنے آ جاتا ہے تے اودے چ آواز ہوندی ہے کھاندا کیوں نہیں اللہ دے دو چیزاں ایسیاں نے جڑیاں اس تو قبل کسی نو نہیں دتیاں پہلی گل اے جنتی ہو میں رب تھانو اپنا دیدار کرواواں گا سونا بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا ویندے رب نو پے اوتھے اے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اللہ آؤں گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں چودھویں رات دا چن ویکھی لے تے دوسری آخری نعمت کیڑی ہے او جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا ہاں اج تو بعد کدی ناراض نہیں ہوواں گا جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے کہ جدو نبی دے صحابہ دی واری آئی اللہ دنیا چ کہندے نے ابو بکر میں تیرے تے راضی ہاں عمر میں تیرے تے راضی ہاں عثمان میں تیرے تے راضی ہاں علی میں تیرے تے راضی ہاں حدیبیہ بدر احد والے میں تھوڑے تے راضی ہاں پتہ اے چلدا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوتی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوتی ہے اتنے پاک اور پھر بھی جو فیل ہو آندے نے نا بدل گئے رجال کشی کتاب ہے جو صفحہ نمبر 12 تے لکھیا ہے معاذ اللہ چار ہی مسلمان ہیں باقی سارے بدل علیہ سارے ہی فیل ہو گئے بدل گئے اور میں کیا وہ پانی نہیں بدلیا جنوں نبی اسماعیل دی ایڑی لگی ہے زمزم دا پانی گیلن پا کے لے رکھنے نا گھر کنی کنی دیر پیا
دو سال چار سال پر جدو بھی پیو دا مزہ بدل رہا ہوندا ہے رنگ ذائقہ جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے جس صحابی دی نبی دا سینہ وی لگ جائے پسینہ وی لگ جائے او کیویں بدل سکدا ہے بولو او کس طرح بدل سکدا ہے ایتھے تے پسینہ وی پوری کائنات وچوں آ جائے مدینہ بھی پوری کائنات وچوں آ جائے سینہ بھی پوری کائنات وچوں آ جائے او پسینہ اتنا اللہ حضرت عبداللہ بن عمر مکتوم نے پوچھا تو خاطر نبی نے آقا نے کیویں لب لے فرمایا مینوں گلیاں دس دیندے نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے پیغمبر دے پسینے دی خوشبو ہی ہے اور نبی دا پسینہ ہی ہے جنوں اماں ام سلیم جڑیاں نے بوتل تے پاپا کے بند کر دے پیغمبر دا پسینہ ہی ہے جنہیں رومال دے نال نبی نے پسینہ پونجیا ہے حضرت انس نے وہ اگ چ سٹ دتا ہے اوویں چاڑ کے روٹیاں تے وچھا دتا ہے پوچھیا انس اج تک کدی کوئی کپڑا سی اگ چ بائتا نہیں ویکھیا گل کی ہے فرمایا جگاں دے پیر میرے گھر تشریف لے آئے سن آپ نے پسینہ پونجن واسطے کپڑا منگیا میں آپ نو پسینہ پونجن واسطے رومال دتا جدوں دا سونے نے پسینہ صاف کیتا ہے میں اینو کدی پانی نہ نہیں دھوتا بلکہ اینو میں اگ چ سٹ دینا نبی دے پسینے دی برکت دی وجہ تو میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندا ہے جس کپڑے نو نبی دا پسینہ لگے او کپڑا اگ چ نہ سڑے جس صحابی نو نبی دا سینہ نہیں لگے تے پسینہ وی لگے او کیویں سڑ سکدا ہے علم نشرح لک سینہ میرے پیر دا ود کشتوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا کل جگ دا کھلی ہوئی قوم نو او سیدھے راہ پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اگے آئیے نا گل بڑی کمال دی جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین جنہاں دا اعلان قرآن کر رہا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوا لہم مغفرۃ و اجر عظیم اج لوگ ویخ لو انہاں دے ایمان تے شک کردے نے اور پھر ابو بکر نو خاص کر کے نشانہ بنایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ابو بکر دا معنی ہی نیکیاں دا باپ ہے او نیکی نیکی نہیں جڑی آوے نہ حضرت ابو بکر صدیق تے موجود ہے اور صدیق نو کیا جاندا ہے جڑا کردار تے گفتار دا سچا ہوئے اونوں عربی وچ صدیق آندے نے تے عتیق اونوں آندے نے جڑا جہنم کولوں آزاد ہوئے قران چوندا نا واللیل اذا یغشا سورۃ اللیل ہے نا تیے پارے تفسیر خازن دا مطالعہ کرو امام خازن لہدی رحمتہ اللہ علیہ اے دا نام سورۃ اللیل تے ہے اصل دے اندر اے سورۃ دا نام ابو بکر ہے اور دنیا دا ایک واحد صحابی ابو بکر ہے جدی صحابیت دا اعلان قرآن دے اندر اللہ نے کیتا ہے اذ یقول لصاحبہ اور ایک ابو بکر واحد صحابی جدیاں چار پشتا صحابی باپ صحابی خود صحابی بیٹا صحابی اگو نواسا بھی صحابی چار پشتا صحابی اور ابو بکر ہی وہ شخصیت ہے جن نے 17 نمازاں نبی دے مصلی تے پڑھائی آقا دی زندگی خلیفہ بلا فصل آمدے نے کہ حضرت علی نے میں حضرت علی رضی اللہ تعالی عنہ دی توہین نہیں کر رہا علی دی جُتی دی خاک چھڑ گیا اکھاں دا سرمے حضرت علی دی جُتی میرے سر دی پگ کے
جیدے دل دے اندر علی دی محبت نہیں ہو بندہ منافق ہے مومن نہیں۔ لیکن ایک گل تے میں کر سکنا ہاں، تو خلیفہ بلا فصل کہیں نہ، لیکن پیغمبر دی زندگی دی ایک نماز مقادے آقا دی زندگی چ علی نے نبی دے مصلے تے پڑھائی، ابو بکر نے چار نمازاں پڑھائیاں نے جدی خلافت دا انکار کر دے، 17 نمازاں نبی دے مصلے تے، اور پھر آقا علیہ السلام جدوں بھی حکم کردے مرو ابا بکر فلی مصلی دی۔ علماء کرام صحیح بخاری چ حدیث 27 مرتبہ امام بخاری دی 27 پاک بندے نے مرو ابا بکر فلی مصلی دی، اور حدیث سنیے اماں عائشہ فرماتی ہیں عمر نو کہہ رہے اب ابائی کا دل بڑا نرم، فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلی مصلی، پھر فرمایا نہیں عمر کو کہہ دیو، فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلی مصلی بھی، ابو بکر نے کہو فرمایا اللہ رسول ابائی کا دل بڑا نرم ہے تھوڑا خالی مصلا دیکھ کے کھلوتا نہیں جائے، فرمایا عائشہ میں نہیں گئے اور اس کا رب ڈریکٹ کہہ رہے ہیں میرے رب نو میرے مصلے تے صدیق تو علاوہ دوجا سارا ہی نہیں پائی۔ سن نبی کا کتاب سننا حدیث نمبر 4660 نبی علیہ السلام بیمار، آپ نے فرمایا بلال کہنے لگے سلام سلام اللہ رسول نماز کا ٹائم ہو، فرمایا کسے صحابی نے کہو جماعت، بلال نے نظر ماری صدیق نظر نہ آئے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ کیا نماز پڑھاؤ، حضرت عمر نے تبھی طور پہ آواز دی اللہ اکبر کیا نال حجرے سے آواز گئی، آقا دا چہرہ سرخ ہو گیا، آپ چار پائی تو اٹھ پے دے نے جڑی باری مسجد نبوی وچ کھول دی ہے، اس باری دے نال منہ لگا کے آقا فرماندے نے لا لا نہیں نہیں اینا صدیق، ابو بکر صدیق کتے، نماز مکمل ہو جاتی ہے حضرت ابو بکر صدیق بھی آ گئے، صحابہ نے سارا واقعہ ابو بکر نے سنایا، حضرت عائشہ جان دے نے ابن ابی قحافہ کتے گئے سو اللہ رسول میں کم گیا سا، فرمایا نماز پڑھی، فرمایا نہیں نماز تے میں نہیں پڑھی، فرمایا صحابہ نو اکٹھا کر لو نماز دوبارہ پڑھا دیو، اللہ رسول نماز تے ہو چکی ہے، عمر نے نماز پڑھا دی، فرمایا مینوں بھی پتہ ہے پر ابو بکر تسی دوبارہ پڑھاؤ تہاڈی فرضی ہو جائے گی انہاں دی نفلی ہو جائے گی، میں ہون والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلے دا وارث صدیق ہے، اوے ابو بکر کون شخصیت ہے، نبی دی زندگی دے تاریخی سفر دو نے، ایک معراج دا ایک ہجرت دا، معراج دے سفر دا ساتھی جبرائیل بنیا ہے، چکلے جرت مل سکتی ہے، جبریل سدرہ المنتہا دے ساتھ چھٹ گیا، جبریل موڑ تک گیا رہا تے صدیق توڑ تک گیا، توڑ تک من النبی و صدیق، قرآن چ پہلا نمبر کدا ہے نبی دا، دوجا کدا ہے اسلام چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، ہجرت چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، سفر حضرت چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، اگے آ نظر نبی دے مصلے تے پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، ممبر تے پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، قبر چ وی پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، اوئے حوض کوثر تے وی پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، تے جنت چ وی پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جو دسیا نا آقا نے پہ جبریل سدرۃ المنتہا دے ساتھ چھڑ گئے، ابو بکر آنے نے محبوب جی ہوتے صدیق ہوں نہ مر جاندہ تو انہوں کلیا نہ جاندہ،
ابو بکر تے نبی دی مثال اس طرح جویں دودھ تے پانی دی دودھ وچ پانی پایا جاندا ہے پانی نوں دودھ داندا نکل جا دودھ داندا پانیاں نکل جا پانیاں دا دودھ رہن جدوں تینوں پا کے کڑائی جگ تے رکھیا جانا میں سڑ جاگا تینوں سڑن نہیں دیاں تے ابو بکر اندر محبوبا صدیق پانی ہے تسی دودھ مر جاگا تینوں کنڈا نہیں چبھ دیاں باغ پہ جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حضرت یہی آ اوے ابو بکر نو گالیاں دے دے حضرت ابو بکر صدیق وہ شخصیت ہے جنہاں دی چار بیویاں تین بیٹے تین بیٹیاں سی 12 اماماں دے وچوں 7 امام ابو بکر دے دوتے وی نہیں تے ابو بکر دے پوتے وی نہیں پوری کائنات حضرت عبد الرحمن بن نبی بکر عبداللہ بن نبی بکر محمد بن نبی بکر عائشہ حضرت ام کلثوم اور اسماء تین بیٹیاں تین بیٹے عبد الرحمن بن نبی بکر کی شادی ہوئی بیٹی پیدا ہوئی اپنی بہن دے نام تے دا نام رکھیا اسماء سمجھ آ رہی ہے محمد بن نبی بکر دی شادی او دے گھر بیٹا پیدا ہوا دا نام رکھیا قاسم قاسم دی شادی کدے نہ ہوئی اسماء قاسم ابو بکر دا پوتا ہے اسماء ابو بکر دی پوتی ہے دوواں دی شادی ہوئی انہاں دے وطن چوں بیٹی پیدا ہوئی جس دا نام ہے ام فروا ام فرما دی شادی علی دے بیٹے حسین حسین دے بیٹے زین العابدین زین العابدین دے بیٹے امام باقر نال ایسے ہی ام فرما دے وطن چوں بیٹا پیدا ہویا جس دا نام ہے جعفر صادق جے نال سگا جعفر صادق امام جعفر نے پوچھا تینوں صادق کیوں آندے نے فرمان لگے کہ لذت نہیں ابو بکر مرتین ابو بکر نے مینوں دو دفعہ جنم دتا ہے ابو بکر میرا دادا وی ابو بکر میرا نانا وی جعفر صادق دے گھر بیٹا پیدا ہویا او دا نام رکھیا موسیٰ کاظم موسیٰ کاظم دے گھر بیٹا پیدا ہویا او دا نام رکھیا علی رضا علی رضا دے گھر بیٹا پیدا ہویا او دا نام رکھیا تقی تقی دے گھر بیٹا پیدا ہویا او دا نام رکھیا نقی نقی دے گھر بیٹا پیدا ہویا او دا نام رکھیا حسن عسکری حسن عسکری دے گھر بیٹا پیدا ہویا او دا نام رکھیا محمد سنو اے محمد کون ہے جڑا بار بار امام ہے جنہیں جنوں مہدی کیا جاتا ہے مہدی ہونا ہے اے محمد ہوئے جدا لقب مہدی ہے ایدی کنیت ابو بکر ہے النجم الثاقب علامہ نوری تبرسی کی کتاب ہے بہت بڑا شیعہ مصنف انہیں اپنی کتاب کے اندر لکھا ہے کہ آخری بارہ امام جڑا آئے گا اس کا نام محمد ہوئے گا لقب مہدی ہوئے گا کنیت ابو بکر ہوئے گی محمد دا باپ حسن عسکری حسن عسکری دا باپ نقی نقی دا باپ تقی تقی دا باپ علی رضا علی رضا دا باپ موسیٰ کاظم موسیٰ کاظم دا باپ جعفر جعفر صادق کی ماں ام فروا ام فروا دی ماں اسماء اسماء کون ہے ابو بکر دی پوتی اسماء دا باپ عبد الرحمن عبد الرحمن دا باپ ابو بکر ہے اگر ابو بکر دے ایمان تے شک کرے گا اپنے سات امام تے ثابت کرے گا اور ابو بکر وہ شخصیت ہے جدو حضرت فاطمہ دنیا تو فوت ہوئی ہے نا تے جنازہ مسجد نبوی چ لے آندا کتاب کشف الغمہ فی معرفت الہی میں اپنی حدیثی کتاب دی بات نہیں کرتا جنازہ لے آندا گیا حضرت علی نے نظر ماری حضرت ابو بکر پیچھے کھڑے فرمان لگے ابو بکر اگے آ فرمایا جنازہ پڑھو فرمایا نہیں بیوی تھوڑی ہے بیٹی نبی دی ہے جنازہ تسی پڑھو فرمان لگے نہیں دل بڑا کرتا ہے لیکن نبی دی ایک حدیث میرے کان وچ ابو بکر گردش کر رہی ہے کہ جس امت وچ ابو بکر موجود ہوئے تو دوجا مصلی دے نہیں کھلو سکتا
لہذا جنازہ تسی پڑھاؤ۔ ابو بکر تے تبرع کرنے والو، ابو بکر تے ایمان چ شک کرنا جتے میں ملک کا جت عمر نے فرمایا سی، ابو بکر دا ایمان ایک پلڑے پوری کائنات دا ایمان، ایمان دوجے پلڑے پوری دنیا دا ایمان مل کے ایمان ابو بکر دا مقابلہ نہیں کر سکتا۔ شان صدیق اکبر زندہ باد، شان صدیق اکبر زندہ باد، ایمان صدیق اکبر زندہ باد، ایمان صدیق اکبر زندہ باد۔ او ابو جیدے پیچھے جنازہ علی نے پڑھیا، حسن نے پڑھیا، حسین نے پڑھیا، عباس نے پڑھیا، اگر اختلاف سی میں ایک سوال کرنا، پھر حضرت علی نے 2.5 سال تک نمازہ کسے پڑھی؟ حضرت عمر نے اختلاف سی پھر 10 سال تک نمازہ کسے پڑھی؟ حضرت عثمان نے بارے سے اگر حضرت علی ناراض سر 12 سال تک نمازہ کسے پڑھی؟ 24.5 سال نمازہ علی کسے پڑھتے رہے؟ تو بکرا ہی مانگا بڑا بنا علی نے نماز اور ایتھے دنیا داری ہے نا، کوئی بابا ناراض ہوتا کاری کے تو پیچھے نماز نہیں پڑھنا، پر مطلب بابا کا لے ابھی ناراض ہے جڑا بابا کر لو تو تنگ ہوندا نہیں جے مولوی ہو تو تنگ ہوندا۔ ایتھے بابے مان نہیں تے تو حضرت علی دی گل کیا کر رہے؟ محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا، محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا، ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق، نظر ونج دربار دا ستا کول وکیندا۔ لوکی آندے نے حضرت امام حسن حسین دی جتھے قبر ہے دوالے دیاں قبراں 10 روشن نے، میں کہ میں مان لینا وا کیونکہ حسین میری سجی آکھے، حسن میری کھبی آکھے، آئیے میں حسن تے حسین دی جتی دی خاک نو اپنی اکھاں دا سرما بناواں، حق ادا نہیں ہوندا، لیکن جتھے حسین دی قبر ہے اوتھوں دیاں تے 10 قبراں دوالے دیاں روشن نے، تے جتھے آمینہ دے لال دی قبر ہے جڑے نبی نو دی کشتی چ بہ گئے او جنتی نے، جڑے نبی دے روضے ہی سو گئے، بولو انہاں دے بارے شک کرنا ہے۔ اللہ اکبر، رل روضے او باہر آنا آسا کوثر تے مل پینا، اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا، قیامت نو ابو بکر اون گے اللہ کے کہن گے فرشتیاں نو، نا عمل صدیق تے تولو در خلد پری دے کھولو، تو سب کچھ وار دا اج قرض لہندا، ابو بکر صدیق و پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، فین آمنو بمثل ما آمنتم بھی فقد اہتدوا، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو کل بلا بیٹھے، چھری پھیر محبت ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس سب چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، کسوری او نہ ہور کی لینا خدا کولو، جڑے لب حبیب خدا بیٹھے۔ ٹائم ہو گیا ہے، واخر دعوانا الحمدللہ رب العالمین، ملاک متقین حاجی منظور صاحب کا بیٹا فوت ہویا ہے، اللہ دی قبر میں جنت دا بغیچہ بنائے۔